میں جی فضل عاشق جٹ تہاڈے نال گل کر رہیا تے اج بڑا خوشی دا دیہاڑا ہے کہ میرے بھرا نے ایہہ رحمانی نیوز بنا لیا ہے بئی، تے ایہہ پیور پنجابی ہے کیونکہ ایہدا تعلق اس پنجاب دی مٹی دے نال ہے۔ تے میں سمجھنا کہ جیہڑیاں جیہڑیاں گلاں ایہہ وڈے وڈے چینل پنجابی دیاں نہیں نا وکھا سکے تے اوہناں تے غور فکر نہیں ہویا، اس چینل تے اوہ غور فکر وی ہوئے گا اور اوہ گلاں وی تہانوں سنائیاں جان گیاں۔ میرے ولوں سارے پنجابیاں نوں مبارک کہ اک مٹی دے پت نے، اس دھرتی دے لال نے ایہہ چینل بنایا ہے۔ ایہدے پچھے کوئی صاحب صوب کوئی نہیں جے، سارے پنجابی رل کے آں تے ایہنوں سپورٹ وی کرو تے ایہنوں ضرور ویکھو تے اپنے بالاں نوں وکھاؤ، کیونکہ ایہہ ورثہ ہے۔ ورثہ یاد رہنا چاہیدا ہے، بھلنا نہیں چاہیدا، کیونکہ اس چینل تے تہانوں بلھے شاہ سنن نوں ملے گا، وارث شاہ یاد کرن نوں ملے گا، شاہ حسین دیاں گلاں چیتے آن گیاں، اوہ ماں تے دادی دی لوری رچے گی، بھیناں دیاں گھوڑیاں سنائیاں جان گیاں، ہور بڑیاں باتاں۔ کیونکہ میں وی اپنے بھرا نال اوتھے کجھ نال آ کے تے اک نواں پروگرام کر کے جا رہیا۔ اپنا پنجاب یارو، اپنا پنجاب، اپنا پنجاب یارو، اپنا پنجاب، اپنا پنجاب یارو ہور سجدا، جٹ پاؤندے بھنگڑے تے ڈھول وجدا۔ اپنا پنجاب یارو، اپنا پنجاب، اپنا پنجاب یارو، اپنا پنجاب۔ یاراں دیاں ڈھانیاں تے رات چاننی، چن کول ہوندی اے سوغات چاننی۔ تے چن جدوں بدلی چ مکھ کجدا، مکھ کجدا۔ اپنا پنجاب یارو ہور سجدا، اپنا پنجاب یارو ہور سجدا۔ بہت شکریہ، بہت مہربانی۔ میرا وڈا بھائی فضل جٹ جیہدا دنیا دے وچ ناں ہے تے میرے چاچے دا پتر ہے۔ اسیں رل کے بہت وار سٹیجاں تے گایا تے اسیں بہت جلد ایہناں نوں تہاڈے روبرو کراں گے رحمانی نیوز چینل دے راہیں۔